حقی اودی ذات نو منے تے صفات نو منے اودی ذات نو منے تے صفات نو منے معجزات نو منے کمالات نو منے برکات نو منے قلبات نو منے قلبات نو منے برکات نو منے اودی ساری بات جماعت نو منے سبحان اللہ۔ سنیے شاعر لکھ رہا ہے، ہمارے مسلک کے بڑے معروف شاعر ہیں، آپ اگر جانتے بھی ہوں گے، ملک شہادت علی طاہر جھنوی، ان کا لکھا ہوا کلام ہے، انہوں نے اپنے انداز سے پڑھا، میں اپنے انداز سے پڑھتا ہوں۔ سنیے، لکھتے ہیں ہمیں اودی ذات نو منے تے صفات نو منے معجزات نو منے کمالات نو منے برکات نو منے قلبات نو منے اودی ساری بات جماعت نو منے اودی آل نو منے اولاد نو منے اودی آل نو منے اولاد نو منے ازواج نو منے اصحاب نو منے اصحاب نو منے ازواج نو منے سرکار دی چار فناد نو منے سرکار دی چار فناد نو منے ختم رسول اللہ تاج آیا، ختم رسول اللہ تاج آیا، قرآن دی بات آیات نو منے قرآن دی بات آیات نو منے نہیں بات حضور دے کوئی نبی، نہیں بات حضور دے کوئی نبی، نہ کسی کاذب غم ذات نو منے، نہ کسی کاذب غم ذات نو منے سرکار مدینے وچ بس دین، سرکار مدینے وچ بس دین، گھر جا تو رب کائنات نو منے، گھر جا تو رب کائنات نو منے، امت دی شفاعت کر سد سائی، امت دی شفاعت کر سد سائی، انمول تو اس سوغات نو منے، انمول تو اس سوغات نو منے، اساں حنفیاں اساں حنفیاں۔ اپنا عقیدہ بیان کرنے لگا ہوں، بڑوں کی موجودگی میں سنیے، ہاں اساں حنفیاں اساں حنفیاں اساں حنفیاں اساں حنفیاں اساں حنفیاں اساں حنفیاں اساں حنفیاں، روحانی فانی تقلید دے فرموات نو منے، روحانی فانی تقلید دے فرموات نو منے، ولیاں دی ولایت بر حق نے، ولیاں دی ولایت بر حق نے، سچے پیراں دے کمالات نو منے، سچے پیراں دے کمالات نو منے، شاہ ولی اللہ دے انور شاہ، شاہ ولی اللہ دے انور شاہ، آصف دے نظریات نو منے، آصف دے نظریات نو منے، کلا عرش سے رب نل کی دیا سنو جو، کلا عرش سے رب نل کی دیا سن، معراج والی اس رات نو منے، معراج والی اس رات نو منے، اور وہ روزے اقدس وچ طاہر، وہ روزے اقدس وچ طاہر، وہ بندہ بن جا پاک حیات نو۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، نعرہ صحابہ، زندہ حیات النبی،
बुलंद